اگے نات جویں ہن تسی دوجے چھدے ہو نا نات خان ایویں بیبیاں بھی نات خان نہ ہونا کرنا ہے تے او دین تے بڑا مشکل وقت ہونا ہے اللہ کرے اسی ہو نہ ویکھیے نہ اللہ ہدایت دے بے جڑے تسی بچے یوٹیوب یا فیس بک ویندے ہو تسی او دے اوتے ویکھیاں ہونیاں بیبیاں ناتاں پڑھدیاں میک اپ والیاں تے جو ٹی وی وچ وڑے آئیاں تے محفلاں چاون لگیا ہن انہاں ڈھیل کوئی نہیں لگنی ہے میں تھوڑا جہا ٹائم ہے ہاں تے بیبیاں اگر محفل کرن تو انہاں دی آواز عورت دی آواز بھی عورت ہے عورت دی آواز دا پردہ ہے اگر عورت دی محفل نعت ہوئے یا محفل میلاد ہوئے تو دی آواز بندیاں تک جائے تے ثواب نہیں ہونا گناہ ہونا ہے عورتاں دین دی تبلیغ دی ضرورت ہے یہ گل ٹھیک ہے یہ بات درست ہے عورتاں دین دی تبلیغ ہونی چاہیے لیکن ان دے واسطے جو شریعت نے قوانین بنائے نا عورت دی آواز دا بھی پڑتا ہے شریعت عورت نو اذان نہیں پڑھن دین دی وجہ کیوں دی آواز دا پردہ ہے وہ دی آواز اگر مردان تک نہیں جانی چاہیے لہذا عورت نو اچھی آواز ایسی نعت یا میلاد شریف پڑھنا جڑی بار مردان تک آواز جائے یا سپیکر لا کے پڑھنا بالکل ممنوع ہے اس تے روک تھام کرو جڑے کریں دے انہاں ثواب نے گناہ ہوندہ ہے عورتاں بالکل محفل کر لینے دے وچ کوئی گناہ نہیں لیکن شریعت دیاں پابندیاں نال کرن صحیح کو کرن دا کوئی مسئلہ نہیں اور اگر بچیاں چار کٹھیاں ہو دیاں نے گھر وچ تو حضور دا ذکر کر دیاں تو روک کی میں سکنے ایسی روکنا چاہیے دا بھی نہیں لیکن اگر انہاں وہ ہی کام کرنا ہے جڑا شریعت دے مخالف ہے تو مڑ ثواب دی بجائے گناہ ہو سی توجہ ہے حضرات عزیزان من میرے اعلیٰ حضرت عظیم البرکت امام احمد رضا خان فاضل بریلوی فرما دل آب تطہیر سے جس میں پاتے جمیں ایدہ مطلب کی اعلیٰ حضرت کی گل فرما رہے ہیں یہ دے وجرات کی سیدہ زہرہ پاک دے گر صاحب زہرہ صاحب دی ولادت ہوئی ہے امام پاک دی ولادت باسعادت ہوئی ہے حضرت اسماء بنت امیس حضور دی خدمت چادر ہوئی نے عرض کردی نے یا رسول اللہ میں ایک مسئلہ پوچھنا ہے حضور فرمانے نے پوچھو عرض کردی نے یا رسول اللہ عورت دے گھر بچہ پیدا ہوئے تے کتنے دن نماز نہ پڑھے حضور فرمایا 40 دن نہ پڑھے یا رسول اللہ زہرہ پاک دے گھر تے ہونی بچہ پیدا ہویا ہے تے او مسلح تے کھلو کے نماز پہ پڑھ دے آئے میرے نبی فرمانے نے فاطمہ زہرہ میری بیٹی جنتی حور ہے اللہ انہوں حید اور نفاس دیاں پلی دیاں تو پاک کر چھڑے آئے دے اللہ حضرت بولے تے فرمان نے آب تطہیر سے جس میں پاتے جمیں اس ریاض نجابت پہلا سلام مصطفیٰ جانے رحمت پہلا کھو سلام شمع بز میں جل کا چل نہ دیکھا اللہ دا قرآن فرما دے اے نبی سرکار دی بیٹیوں یدنین علیہن من جلابیبہن
اپنے چادرہ نال اپنے چادرہ دے پلو نال چہرہ ڈھانپ کے رکھیا کرو نبی دیاں بیویاں نبی دیاں بیٹیاں قیامت تک آنے والیاں مومناں دیاں عورتاں تے اللہ نے پردہ فرض فرما چھڑیا ہے عورت تے پردہ کرنا بولو چاہ عورت تے پردہ کرنا فرض ہے مرد تے پردہ فرض نہیں حضور پردہ نہ کر سکنا حضور تے پردہ کوئی نہ کرنا باقی سارے اسلام دے کام حضور نے دسے بھی نہیں تے کر کے بکھائے بھی نہیں پردہ دسیا حضور نے تے کر کے سیدہ زہرہ پاک بکھایا ہے جاگ دے پہو کہ کوئی نہ عزیزہ نے وقار دسیا اللہ تے اللہ دے رسول میں کر کے سیدہ زہرہ بکھایا ہے اسماء بنت امیس ابو بکر صدیق دی بیوی اے بی بی سیدہ فاطمہ زہرہ دی سہیلی آئی جدو بی بی پاک دا وصال ہونے لگا تو آپ نے فرمایا اسماء میں چاہنی ہاں کہ میرے وصال تو بعد میرے وجود نو کوئی نہ ویکھے تو حضرت اسماء نے فرمایا کہ جدو میں حبشہ ہجرت کر کے گئی ہیں نا جعفر تیار نہ تو میں اتھے ویکھے ہے کہ حبشہ دیاں عورتاں اس ویلے فوت ہوندی ہیں تے وہ چار پائی دے اتے کھجور دیاں پتیاں دا ان چھات پہندے ایس صورت ہے سمجھ آ گئی ہے کہ کوئی نہ تو آپ نے فرمایا میں نے وہ بنا کے بکھا تو حضرت اسماء نے وہ بنا کے بکھایا کھجور دیاں ٹہنیاں دائیں اتے چھات یا فرماندی نے جدوں میں فوت ہو جاما تے میری چار پائی دے اتے چھت پایا جے تاکہ میری چار پائی دے اتے پیاں وجود نو کوئی نہ بیکھے جڑے بندے جاگ دے میں تے گل انہاں نال پیا کرنا اللہ اکبر ایک دعائے کیتی ہے اللہ اکبر فرمایا میری چار پائی تے چھت ڈالے آجے میرے وجود نو کوئی نہ ویکھے مولا علی نو وصیت فرمائی مولا علی نو وصیت فرمائی میرا جنازہ رات نو اٹھایا جے میری چار پائی کوئی نہ ویکھے ہائے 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 توجہ ہے حضرات کے کوئی نہ اور پردے دا عالم وے کتابہ میں چاہندہ ہے جدوں حشر دا میدان آئے گا 70,000 حوران دے جرمٹے سیدہ زہرہ دی سواری آئے گی یہ حشر دے میدان اللہ دے رش دیاں گہرائیاں تو آواز آئے گی اے آل معاشر اپنی نظرانیویاں کر لو میرے نبی دی بیٹی فاطمہ آ رہی ہے توجہ ہے حضرات کے کوئی نہیں گرامی قدر آباب میرے اعلیٰ حضرت فرمانے جل کا آنچل نہ دیکھا مہو میرے نے اس ردائے رضاحت پہ لا